وحدہ لا شریک ہے، اس نے کیا جناب اپنے حواریانوں جلدی کرو انہوں جلا دیو. کچھ لوگ کہنے نے تیل دا کڑا لے آتا گیا، کچھ کہنے نے آگ دی چیخا جلائی گئی. راوی لکھ لینے اج آگ دی چیخا جلائی ہے کہ فرعون دے حواریوں نے اس بی بی رویوں دے بچے نو آگ دے اندر جلا دیتا. تے پھر جناب جلے ہوئے جسم نو ایج قبر دے کھود کے دفن کر دیتا گیا کہ اللہ تبارک و تعالیٰ دے نبی دی بارگاہ دے اندر جبرائیل علیہ السلام علیہ کر دینے سوریا وہ فرعون دی بیٹی دی کنگی کرن والی بی بی دی ایتھے قبر سوریا کئی سو سالہ تو بعد بھی اوڈی قبر دے کرو خوشبوہ دے ہلے پھیلا گئے تا قیامت خوشبوہ دے ہلے آنے ہی رہیں گے. دسو انہیں حق دے پیرا دیتا تے رب نے مول پا دیتا. رب نے مول پا دیتا. تے کہنے مولوی صاحب نے اے جناب ہوا خراب ہو گئی، عبادت خراب ہو گئی، پتہ نہیں کی ہو گیا. مولوی اندھی اکرنا کیوں کرتا ہے؟ میں کیا کرا کیوں نہ؟ اللہ تبارک و تعالیٰ نے اللہ دے محبوب نے جیڑا سانو اسلام عطا کیتا ہے وہ تحصیے دے فیصلے دے پیرا ایسا حق دے پیرا دیندیا رہنا ہے. تے سارے عطا پیرین نے پیرا دیتا سید فایت علی کافی دا جسم اسری دے نال دیا جائے نمک مرچا ملیا جان تے حضور آگے سینے دے نال